مصطفیٰ آئے دہائیاں بھائی جنوں پتہ وہ دہائی پا دے وے مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں اے لائٹنگ وے کے لگ دے مصطفیٰ آئے دہائیاں اے غلامہ دے سارے نظرانے بیخ کے پہ لگ دے مصطفیٰ آئے دہائیاں بہ گیاں مصطفیٰ آئے دہائیاں بہ گیاں مصطفیٰ آئے دہائیاں بہ گیاں رب کے سجدے خدایاں بہ گیاں اے خدایاں بہ گیاں مصطفیٰ آئے دہائیاں بہ گیاں اور تو جنا دی کٹھڑی چک کے تر پیوں دیراتے پہ رمائیاں بہ گیاں مصطفیٰ آئے دہائیاں بہ گیاں رب کے سجدے خدایاں بہ گیاں اور سجدے میں کھجوراں اگ گئیاں سجدے میں چڑھیا کھجوراں اگ گئیاں کفر دے چہرے تے چھائیاں رہ گئیاں مصطفیٰ آئے دہائیاں بہ گیاں رب کے سجدے خدایاں بہ گیاں اور رب نے سانو بخش دینا رب دی رب نے سانو بخش دینا رب دی آقا بلوں جے گوائیاں بہ گیاں مصطفیٰ آئے دہائیاں بہ گیاں رب کے سجدے خدایاں بہ گیاں بھائی صاحب کیا بات اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا تو بعد حاضرین محتشم آیت مبارکہ دا ایک چھوٹا جا جز تلاوت کیتا اللہ نے فرمایا والذین معہو او جڑے نبی دے نال نے بس اسے ہی میں ایک جملے تے گفتگو کرنی ہے والذین معہو او جڑے نبی دے بولے آجے بھائی جڑے نبی دے پھر بولیو جڑے نبی دے ہن میں پڑھا قرآن جڑے نبی دے نال ہون انہوں نے اللہ انعام کی عطا فرما دے
یاد رکھیے گا کہ آج جڑا میں جملہ پڑھے نا قرآن مجید والذین معہو او جڑے نبی دے نال نے علماء نے مفسرین نے فرمایا کہ ادھے تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات ہے، مگر میں صرف تانوں یہ عرض کرنا کہ جڑا نبی دے نال ہو جائے انہوں اللہ انعام کی عطا فرماتا ہے۔ پڑھو قرآن بھائی، اللہ نے رضا فرمایا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه، پروردگار نے فرمایا او جدو قیامت دیاڑا آئے گا، فرمایا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه، اللہ نے فرمایا قیامت دن اسی نہ نبی نو غم دیواں گے نہ انہاں نو دیواں گے جڑے نبی دے نال نے، جڑے نبی دے نال نے، جڑے نبی دے نال نے۔ عارفہ دے سلطان پیرے بونے دئی رنگ پیش فرمایا کہ آ فرما دے میں نال کو سکی اس سنگے سمجھ آئیو بولو سبحان اللہ۔ والذین معہو، اللہ فرماؤ جڑے نبی دے سنی ماں دا پتر بولے جڑے نبی دے، اچھا جڑا نبی دے نال ہو بولے جڑا نبی دے، ہن میں دسا جڑا نبی دے نال ہو دا مقام تے مرتبہ کی جڑا نبی دے نال ہے۔ ہجرت دی رات تے غار ثور، آج بھی بڑیاں بڑیاں دے پتے پانی ہو جاندے غار ثور تک جاندے ہاں، او دی عظمت و نثار نہ جوان نبی نو موڈیاں تے چوکے لے جا رہا ہے۔ غار ثور، میں لمبی بات نہیں کرنی، غار ثور صدیق پتہ غار وچ کی پہ کردے سن اس ویلے، اج میں لوگ ریل وچ رکھ کے قرآن پڑھ دے نا، صدیق نے اس طرح کر کے نا گودی دی ریل بنائی تے بیچ رکھیا قرآن والا، صدقے واہ آئے ہائے واہ رے واہ۔ اگلی گل کراں، اسی لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں، انہیں ہجرت دی رات کعبہ چھڑیا تے کعبے دے کعبے نو واہ واہ کیا بات ہے، ایڈی ڈھیلی سبحان اللہ دا میں گا کے نہیں ہوں بھائی، اسی لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے، انہیں رات نو کعبہ ہی چھڑ دیتا، انہیں بیت اللہ چھڑیا حبیب اللہ نہیں چھڑیا، دسا انہیں کیوں کعبہ چھڑیا تے یار نہیں چھڑیا، لے چلا پھر پیر باہو دے دربار ہوتے۔ الحمدللہ میں نے بھی تقریر ہوندی، میں ساری تقریر شعر چ بھی کر سکنا تے میں ساری تقریر سائیں دے جوڑے دی خیرات نثر چ بھی کر سکنا۔ عارفان دے سلطان نے فرمایا اے تن میرا اے چشمہ مرشد ویخنا رجا
نظر نہ آوے اور کدے ول بھجا مرشد دا اے دیدار میرا کامل باہو مینو لکھ کروڑا پتہ چلے انہیں کعبہ کیوں چھڑے میں سوکا کر کے عرض کرا آکھیا اوتھے ویکھیا ایک حج ہونا ہے ایتھے لاکھ کروڑا حجاں ہوں انہیں گود دی ریل بنا کے نہ بیچ رکھیا قرآن والا بیچ رکھیا گل سنا دے ماں قرآن والا مدینہ طیبہ ایک قریب گاؤں ہے تے گاؤں والے آگے میرے نبی کو عرض کی تھی یا رسول اللہ سانو کوئی امام مسجد دیو سانو نماز پڑھائے حضور نے صحابی دی ڈیوٹی لگائی ہے نماز پڑھاؤ وہ صحابی چلے گئے چند دن گزرے نا تے پنڈ والے پھر حضور کو عرض کی تھی سانو چنگا امام دیتا جے یا رسول اللہ ہر نماز وچ ایک سورت دی تلاوت کری جاندا ہے حضور نے فرمایا صحابی رسول حضرت کلثوم نو بلاؤ آئے نبی پاک نے فرمایا کہ تہاڈا علماء آیا جی اے شکایت لے کے آئے نے کہ تسی قرآن مجید دی ایک سورت ہر نماز چ پڑھی جاندے ہو وہ کیڑی صورت ہے پڑھا وہ صحابی نے عرض کی تھی یا رسول اللہ مینوں نا اس صورت نہ پیار بڑا ہے حضور فرمایا اس صورت کیڑی ہے عرض کی تھی کملی والے صورت قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کی تھی کملی والا میں سورت نال پیار بڑھائے نبی کریم نے فرمایا جا فرمایا تینوں اس سورت پیار نے جنت لے جانے فیصلہ باد رہنے والوں او جڑا قرآن دی سورت نہ پیار کرے او تے جنت وچ جاوے تے جڑا قرآن والے دی سورت نہ پیار کرے دوزخ وچ کیویں جا بس بھائی آ دیکھیا جے تصور تخیل دی دنیا چلا چلا گودی صدیق دی وچ صادق ایسا نبی میرا صادق جڑا نال لگ جاوے کوئی صدیق بن جاندا ہے کوئی صدیقہ بن جاندی ہے گودی صدیق دی وچ اصدق الصادقین مصدق الانبیاء وچ گودے چتے صدیق ہی پہ کر دے اج رج رج ویکھو اکھیوں نی مڑ آنا جانا قسمت دا جے بابا بلے شاہ دی زبان چا کیا فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی پل سے راتے ڈیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا آیا تے جے میاں محمد بش کولو پوچھ کے دیواں فرما دین در مرشد دا اے بھئی خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوبہ والا تے چل دوارا ملیے تے جے اعلیٰ حضرت دی زبان جا کر دیا فرما دے حاجیوں
شہنشاہ کا روضہ دیکھو حاجیوں آؤ شہنشاہ کا روضہ دیکھو کعبہ دیکھ چکے اب کعبے کا کعبہ اچھا انہیں گودی چ نبی نو بٹھائے تے ویکھی جا رہے نا مینوں قسم میرے حبیب دی میں اتھے کھلار کے گل کی ساری رات اتھے گزر جانی ہے گود وچ مگر آ موڑا ہونا جانا قسمت دا او اپنے کام لگا تے او جاسوس اپنے کام لگیا ہوا ہے اونا ابو جال ایک لیکن بندے نو جنہوں عام ساڑی پنجابی زبان کہندے نے کہ جاسوس کہہ لو تو او لے کے تے آیا تے کہنے لگا مینوں انج لگدا ہے قدمہ دے نشان اس غار والے جا رہے نے تے ایتھے ہی ہون گے کھوجی کہہ رہے او مینوں لگدا اندر بیٹھے تے صدیق نے اس طرح کر کے نا گودی چو انج نگاہ اٹھائی تے سامنے قدمہ دے نشان قدم نظر یا حضور نو عرض کر دینے جے اے جڑا سامنے بندہ انہیں اپنے پیر وال ویکھیا نا تے سیدھی نظر ساڈے تے پینی ہے تے اج تے پھڑے گئے اج تے او بولیا میں تہاڈی گل نہیں کر رہا میں صدیق دا رنگ عرض کر رہا اج تے بھائی بولیا جے اج تے پھڑے گئے اللہ نے کی فرمایا سی یوم لا یخذ اللہ النبی والذین آمنوا معه جڑے آ جان نبی دے نال اے میں رنگ پیش کرن لگا نبی دے اچھا اج تے پھڑے گئے آئیو جملہ جڑا حضرت موسیٰ علیہ السلام دی امت نے بھی آکھیا سی جب رات حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی امت نو لے کے فرعون دے لشکر تو تے آپ نکلے نا تے سامنے دریائے کلزم تے پیچھے فرعون دا لشکر سامنے دریائے کلزم پھٹھاں پہ مارے تے پیچھے فرعون دا لشکر تے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دی قوم نے پتہ کیا کہ قرآن مجید اللہ فرماندا ہے کہنے لگے انا لمدرکون پھڑے گئے آج تے سامنے دریا تے پیچھے فرعون دا لشکر آج تے پھڑے گئے اس ویلے حضرت موسیٰ کلیم علیہ السلام نے اپنی امت نو تسلی دے کے جملہ ارشاد فرما پڑھا قرآن بھائی بولو گے سبحان اللہ اجے مست نہ ہو بھائی اجے مستی والی گل اگے آ رہی ہے ہاتھ جے یاد نہ کہ میں نال لے کے آیا سا مینوں بلا ہاتھ وکھاؤ جڑا نال لے کے آیا سی ہن بولو سبحان اللہ یا اللہ او اپنی امی نالے سال حج کر کے آوے جڑا سارے تو اچھا بولے سبحان اللہ ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کرن جاوے اور اچھا بولو سبحان اللہ اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نے اپنی امت نو تسلی دیتی کہ آپ فرمان لگے انما یا ربی اللہ دے نبی نے فرمایا میرے غلاموں گھبراؤ نہ اللہ میرا رب میرے نال ہے میرا رب میرے نال ہے میری امت گھبرایا جنا میرا رب میرے نال ہے امت نے آگیا پھڑے گئے تے نبی نے آگیا رب میرے نال صدیق نے آگیا پھڑے گئے میرے نبی نے فرمایا لا تحزن ان اللہ معنا غم نہ کر رب ساڈے نال رب ساڈے نال موسیٰ لکاں وچ کھلو کے فرمایا رب میرے نال کملی والے دے نال ایک صدیق ہے رب میرے نال فرمایا ان اللہ معنا رب ساڈے نال نبی نے دسیا میرے غلاماں جڑا محمد نال ہو جائے رب او ہی والذین معه او جڑا نبی دے نال پتہ چل گیا جڑا نبی دے نال رب او دے نال اس سے گلو علامہ اقبال نے کہا سی کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں
کیا بات ہے جی. یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے. قلم تیرے ہے. اقبال نہیں کہہ رہے, نہیں اے اللہ والو کہہ رہے ہیں کہ اللہ کہندا ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. تے جے آکھو تے میں پنجابی چ دا ترجمہ کر دیواں. مینوں بخار سی میں بر صاحب نو کہہ رہا سا راہ وچ کہ میرے کول اج تقریر نہیں ہونی. یقین کرو تہاڈا ذوق تہاڈے چمکدار چہرے ویکھ کے پیشانیاں ویکھ کے میرا دل وے کردا میں تقریر کراں. عاشق رسول خناف رسول حضرت علامہ مولانا پیر مفتی محمد امین نقشبندی رحمت اللہ تعالی علیہ جنہاں دے قدماں چ بیٹھے ہوندا جے ولیاں دے قدماں چ بیٹھن دا انداز ہے. اسی ایویں نہیں ولیاں دے بوئے جا کے بندے سانو پتہ ہے کہ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا سانو پتہ ہے بچدا ہوئی ہے جڑا انہاں دے قدماں چ آ کے بیٹھ جاوے. بچدا جے میں دے تے دلائل شروع کر دے تو پھر وقت اور لگ جائے گا. او میں پنجابی تے دا ترجمہ کراں کر ذکر مدینے والے دا ادے وچ بھلائی تیری ہے. ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی ہے. جیتا جیتا ایمان ہاتھ بلند کر کے میرے نال گواہی دے وے کہ ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی. بھائی جیتا جیتا ایمان اچھا بول کے پڑے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی. بھائی خدا بھی تیرا ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی. حضرت عمر فاروق ایک ویلے دوپہر ویدا ویلا بکریاں چار دے درخت دے نال تلوار لٹکائی کہ آپ نے ایک دا سرانہ بنایا سو گئے. ایک عیسائی آیا انہوں خیال آیا اے عمر جدا نام سن کے کیسرو کس طرح دیاں نینداں اڑ جاندیاں نے اج ہووے نہ تینوں قتل کر دیواں. انہیں تلوار پکڑی جدوں وار کرن لگا اچانک غیب تو دو شیر ظاہر ہوئے. شیر پب لے کے پے اودے کول تلوار زمین تے ڈگ پئی. حضرت عمر فاروق نے تلوار پھڑ لئی فرمایا دس کدھر آیا سا؟ کہن لگا قتل کرن آیا سا. فرمایا جھلیا کی ہویا جے میں سو گیا سا جدے نال یاری لائی او تے پیا جاگدا سی درخت وچ آباد آئی. عمر تو ساڈے دین دی راکھی کری جا اسی تیری راکھی کری جاواں گے. پتہ چل گیا ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے. ایک بار بس ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی نبی دے. حضرت سلمان فارسی جدو مدائن دے گورنر بن کے گئے نا کیا بات ہے. ایک گھر مہمان آئے تے پوچھا جی گورنر صاحب کتنے نے؟ فرمایا بکریاں چارن گئے اور جنہ دی تربیت مصطفیٰ کی تھی ہوئے. حضرت ابو بکر صدیق جس دن خلیفہ بنے نا تے مدینہ دے یتیم کٹھے ہو کے نا تے آپ دے بوئے اگے رو رہے باہر نکل کے فرمایا یتیموں کیوں رو دے ہو؟ تے عرض کی تھی حضور رو ساڑیاں بکریاں چار کے دودھ چو کے دے جاندے ساؤ تسی تے خلیفہ بن گئے ہو تے ساڑیاں بکریاں کون چاریا کرے گا؟ سارے مدینہ دے یتیمان نو سینے لگا کے فرمان لگے اگے تے بکریاں اپنی مرضی نہ چار دا سا ہن تے یار نے ڈیوٹی غریباں دی بکریاں چارن دی لا دیتی ہے. اور جنہ دی تربیت مصطفیٰ کی سلمان فارسی بکریاں پہ چار دے. مہمان جنگل چ گیا تے آپ نے سینے لگا کے حال احوال پوچھ کے فرمایا بھوک لگی؟ پراؤنا کہنے لگا جی لگی.
آپ نے آسمان وال ویکھیا تے پرندے اڑتے جا رہے، ایک پرندے نو اشارہ کر کے فرمان لگے ادھر آ ذرا تینوں مینوں تیرے نال کام ہے۔ وہ پرندہ آ کے تلی تے بیٹھ گیا، کولوں ہرنا دا ٹولا جا رہا، ایک ہرن نو فرمان لگے ادھر آ مینوں تیرے نال کام ہے۔ ہرن آ کے قدماں نو چٹ دے تے پراؤنا پوچھدا حضور انہاں نو کیوں بلایا جے؟ فرمایا تینوں بھوک نہیں لگی؟ ذبح کر کے پکا کے تینوں کھلاواں گے، تیرے کھانے دا انتظام کیتا ہے۔ پرونا بڑا حیران ہو کے کہنے لگا لاجپالا اے جانور تیرے آنکھیں کدوں دے لگ دے نے؟ فرمایا جدوں دا میں محمد آنکھیں لگ گیا ساری کائنات میرے آنکھیں پہ لگ دی ہے۔ ایک بار تو ہو آ جا سونے دا پھر ساری خدائی اچھا بولے آجے ایک بار تو ہو آ جائے سونے دا پھر ساری خدائی۔ ہو کے تے ویکھ نبی دا والذین ماہو جڑے نبی دے تھکے تے نہیں، ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو۔ سبحان اللہ، چلو ہاتھ چوکے ہون بولو میں کچھ نہیں کہندا۔ بسم اللہ، جڑے نبی دے پھر بولو جڑے نبی دے، جڑا نہیں بولدا نا نال دا انہوں کہو یار بول جڑے نبی دے، جڑے نبی دے۔ میں گل سناواں جڑے نبی دے نا حضور نے ہجرت کر کے مدینہ تشریف آئے نا تے فرمایا صحابہ آؤ ذرا میں تانوں کم سمجھاواں جی یار مدینے دے باہر لے آ کے نا حضور نے فرمایا مکے والے مہاجرین ادھر کھڑے ہو جاؤ تے مدینے والے انصار ادھر کھڑے ہو جاؤ، ادھے صحابہ ادھر ادھے صحابہ ادھر، ادھر مکی تے ادھر مدنی اکٹھے ہو گئے۔ عرض کی یا رسول اللہ حکم ہوئے، فرمایا ہن اسی مکہ چھڑ کے مدینے آیا، کافراں نے مدینے حملہ کرنا ہے تے جنگ بھی کرنی پے سکدی ہے تے آؤ میں تانوں جنگ کرن دا طریقہ سکھاواں۔ عرض کی جی یا رسول اللہ ٹھیک ہے۔ حضور نے فرمایا مکے والے صحابہ تسی تیر چلایا جے تے مدینے والے تسی اس طرح کر کے نا ڈھال لگے کر کے تیر روکنا ہے۔ جی یا رسول اللہ ٹھیک ہے۔ فرمایا پھر مدینے والے تسی تیر چلانا ہے تے مکے والے تسا اس طرح ڈھال لگے کر کے نا تو تیر روکنا ہے۔ جی یا رسول اللہ ٹھیک ہے۔ حضور فرمایا سمجھ آ گئی؟ جی یا رسول اللہ۔ ادھر بھی فرمایا سمجھ آ گئی؟ جی یا رسول اللہ۔ نبی پاک نے فرمایا چلو ہن شروع کریے۔ ٹورے ٹورے نا میرے نبی مکے والے صحابہ چا کے کھلو گئے کہ حضور نے فرمایا میں انہاں نال آں تے مدینے والے تیر مارو، کوئی تیر نہ مارے۔ دوسری بار نبی پاک نے فرمایا مدینے والے تیر مارو پھر اسی روکنے ہیں، پھر اسی مارا گے تو اسی روکیا جے۔ کوئی مدینے والا کمان اٹھاوے نہ تیر اٹھاوے نہ۔ تیسری باری نبی پاک نے فرمایا مدینے والے صحابہ میں کہہ رہا تیر مارو، میں تمہیں جنگ دا طریقہ سکھا رہا، میں اسی پاس لا رہا، میں طریقہ سکھا رہا، تیر مارو اسی روکنے ہیں۔ سنو مدینے والے دا جواب تے قیامت تک کلیجہ ٹھار کے لے جایا جے۔ واہ عشق دے چلے ہی نمبر لے گئے، عقل مند آئے میں عمرہ گالیاں، عشق دے چلے ہی نمبر لے گئے۔ مدینے والے عرض کی جی کملی والے تیر کیوں ماری ہے؟ آپ ہی آخ دے میں نالا تے کملی والے آل جنہاں نال تو ہو جائے انہاں نوں کون مار سکدا ہے؟ پتہ لگیا ایک بار تو ہو آ جا سونے دا پھر ساری خدائی تیری ہے۔ ایک بار تو ہو آ جاؤ سونے دا پھر ساری خدائی تیری ہے۔ نوجوان میں نے پرچی دیکھ گیا کہ 29 فروری نو شہادت غازی ملک ممتاز قادری بھی ہے، یہ بھی یاد رکھا جائے بھائی سارے حاضرین محتشم۔ جدو ہجرت دی رات حضور غار ثور 3 دن 3 راتاں گزار کے آئے نا مدینہ طیبہ، میں جدو پہلی بار مدینہ طیبہ گیا تھے ایک ناروال دے دوستان میرے اویسی صاحب تو میں نے کہنے گیا سی صاحب آؤ میں تو انہیں زیارت کروا کے لے آؤں۔ ایک مقام تے میں نے لے گئے تے کہنے لگے کہ مدینہ شریف گلیاں دے وچ میں نے بڑے محلیاں چ لے گئے، کہنے لگے سی صاحب یہ وہ جگہ ہے جتھے کھڑے ہو کے مدینے والے نا ہجرت دی رات حضور دا انتظار پہ کر دے سن۔
17 ਦਿਨ ਉਹਨਾਂ ਇੰਤਜ਼ਾਰ ਕੀਤਾ ਨਬੀ ਪਾਕ ਦਾ। ਰਾਤ ਵੇਖਦੇ ਨੇ ਨਾ ਦਿਨ ਵੇਖਦੇ ਨੇ, ਨਾ ਸੁਬਹ ਨਾ ਸ਼ਾਮ ਨਾ ਦੁਪਹਿਰ ਵੇਖਦੇ ਨੇ, ਬਸ ਹਜ਼ੂਰ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰ ਰਹੇ। ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਜੀ ਇੱਥੇ ਖਲੋ ਕੇ ਕਿਉਂ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦੇ ਸਨ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਕਿ ਅਸਲ ਵਿੱਚ ਉਸ ਦੌਰ ਵਿੱਚ ਇਹ ਮਦੀਨਾ ਤੈਯਬਾ ਦੀ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਬੁਲੰਦ ਜਗ੍ਹਾ ਸੀ। ਇੱਥੇ ਖਲੋ ਕੇ ਇਨਸਾਨ ਉਸ ਮੱਕੇ ਤੋਂ ਜਿਹੜਾ ਰਾਹ ਮਦੀਨੇ ਵੱਲ ਆਉਂਦਾ ਸੀ ਦੂਰ ਤੱਕ ਵੇਖ ਸਕਦਾ ਸੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਵਾਹ ਓਏ ਉਡੀਕਾਂ ਵਾਲਿਓ, ਉਹ ਖਲੋ ਵੀ ਉੱਚੀ ਜਗ੍ਹਾ ਜਾਂਦੇ ਤੇ ਅੱਡੀਆਂ ਚੁੱਕ ਕੇ ਨਾ ਤੇ ਪੱਬਾਂ ਪਾਰ ਹੋਰ ਉੱਚੀ ਹੋ ਕੇ ਤੇ ਯਾਰ ਦੀ ਰਾਹ ਵੇਖਦੇ। ਅੱਖਾਂ ਤਾੜੇ ਲੱਗੀਆਂ ਵੇਖਣ ਰਸਤਾ ਯਾਰ ਸਜਣ ਦਾ। ਖਲੋ ਵੀ ਉੱਚੀ ਜਗ੍ਹਾ ਜਾਂਦੇ, ਹੋਰ ਉੱਚਾ ਹੁੰਦੇ ਨੇ ਅੱਡੀਆਂ ਚੁੱਕ ਕੇ। ਦੱਸਾਂ ਰੰਗ ਕੀ ਹੁੰਦਾ? ਇਹ ਤਾਂ ਕਿਸੇ ਉਡੀਕ ਵਾਲੇ ਕੋਲ ਪੁੱਛੋ ਜਿਹਨੂੰ ਕਿਸੇ ਮਾਹੀ ਦੀ ਉਡੀਕ ਹੋਵੇ। عربی کہندے نے کہ الانتظار اشد من الموت، انتظار جڑا ہوتا ہے موت نالوں بھی زیادہ شدید ہوتا ہے نا؟ کہ جنہوں نے ماہی دی اڈیق ہوئے، تانگ ہوئے، صدر ہوئے، اڈیق ہوئے، انتظار ہوئے، دروازہ ہوا نال بکھڑ کے تو انہوں نے انج لگتا ہے جی میں یار آیا، دل دھک دھک کرے نا تو انہوں نے انج لگتا ہے جی میں اے دل دی دھڑکن نہیں، جی میں یار قدم رکھتا ہے تو وہ چاپ پہ سنائی دیتی ہے۔ اڈیقاں والے دے رنگ ہی کو وکھرے ہوندے نا، رنگ ہی وکھرے ہوندے نا، تے اڈیق ہوے نا سچی تے ماں یاد ضرور جاندا جے۔ ہاں او کسے دی راہ وچ بندہ بیٹھ جائے کدے تے گزرے گا، تے جدا دروازہ کھڑکائیے کدے تے کھولے گا، تے کوئی رستے جاندا ہوے انہوں پچھو آواز ماری ہوئی ایک بڑی مڑ کے ویکھدا ہے، تے عام دنیا دار نو آواز ماری او مڑ کے ویکھدا ہے، جے ماہی نو آواز مار دے رہی سونا نہیں ویکھدا۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن میں باغ وچ گیا تو میں ویکھیا تے پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں، ٹہنیاں وہی لٹکدیاں نے جنہاں نو پھل لگیا ہوئے ہے نا، ہاں تے جنوں ویکھو نا کہ نیواں لٹکدا ہے سمجھیا کرو نو کوئی پھل لگا ہے، تے جے کوئی اکڑیا ہوئے تے پھر سمجھیا کرو خالی ہے۔ سیانے لوگ کہندے نا کہ خالی پانڈا بوتا کھڑکدا ہے، تے پریا ہوئے کہندے نہیں نا کھڑکدا، تے جے ویکھو نا کوئی اکڑیا ہے تے سمجھ آؤ پھر خالی ہے، تے جے ویکھو کہ نیواں نیواں ہو محمد ٹریا ٹریا جا تے سمجھو پھل والا ہے۔ میاں صاحب فرماتے نے میں ویکھیا باغ وچ پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا۔ اے ہوکا ویکھیا جو ہوکا بزرگ ہوکا پیندے نے، اودیاں دو نڑیاں ہوندیاں لکڑی دیاں ہیں، ایک ٹیڑھی ہوندی ہے تے ایک وہ جڑی سیدھی ہوندی ہے او دے اوتے کی ہوندا ہے اگ، تے جڑی ڈینگی ہوندی ہے او دے نیچے کی ہوندا ہے اکڑ جاوے تے اگ تے نیواں ہو جائے تے پانی۔ میاں صاحب فرماتے نے میں ویکھیا ٹہنیاں لٹک رہیاں پھلدار تے وچ سرو دا بوٹا تے اکڑ کے کھلوتا، قریب جا کے فرمان لگے تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے۔ فرمان دے بوٹے چو آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گیا مینوں اڈیکاں لگیاں ہو جان۔ میاں صاحب نو جڑی سمجھ آئی پھر آپ نے اسی درخت نہ ٹیک لگائی تے آپ دی اڈیک دا رنگ پیش فرماندے نے سرو آزاد۔ کہ بزرگ بندے سمجھ آن گے سرو دے بوٹے نو سرو آزاد کہندے نے، آپ فرماتے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے متاں یار کتوں سر کڈے۔ وہ جڑے اڈیکاں والے ہوندے نا اچے ہو رستہ ویکھدے نے، اچا ہو رستہ اڈیکے متاں یار کتوں سر کڈے۔ واہ اڈیکاں والے او پیراں تے نہیں کھلوندے، او پباں پار کھلو کے ماہی دیاں اڈیکاں کردے نے جنہاں نو اڈیک ہوئے کسے سائیں دی۔ کراں رنگ اڈیک دا پیش۔ ہود علیہ السلام دی امت ایک نوجوان سی جدا نام سی یہودا،
انہیں آسمانی صحائف کتاب پڑھیا کہ ایک اللہ دا نبی آوے گا حسن دی نگری دا تاجدار تے نام ہوئے گا یوسف علیہ السلام. وہ یہودا نے عرض کیتی میں تیری بڑی عبادت کیتی ربا جے کچھ دینا ہی نہ تے میں اس ویلے تک موت نہ دیویں جب تک میں یوسف دی زیارت نہ کر لواں. اللہ کریم نے فرمایا کہ انج کر او مصر تے کنعان دے قریب ایک کنواں ہے تے اس کنویں چ جا کے تے آرام کر تے یوسف آوے گا. وہ کنویں چلا گیا تو 1200 سال انہیں نا عبادت کر دے رہے کنویں چ بیٹھ کے. کتنے سو ہاں اسی تے 5 نمازاں پڑھ لئیے نا تے سینے تے ہاتھ مار کے کہنے رب نہیں لبا ہے نا رب نہیں لبا. اسی 5 نمازاں پڑھ لئیے تے اسی سمجھنے دنیا دا سب تو بڑا نیک مہمان تے باقی سارے گناہگار نے ہے نا. پر یقین کر وہ جنہوں نے ماہی دی اڈیک ہوگے نا وہ سارے نو چنگا سمجھ دے تے اپنے آپ نے مندہ سمجھ دے. وہ نہیں ناز کر دے. میں بڑے رب کعبہ دی قسم ممبر تے کھا کے کہنا بڑے بڑے نمازیاں نو اپنی زندگی چ نمازاں تے مان کردہ ویکھے. میں بڑے بڑے زاہدین نو اپنے زہد تے تقوی تے مان کردہ ویکھے. میں بڑے بڑے حاجیاں نو اپنے حاج دے چرچے سناندہ ویکھے. میں بڑے بڑے سخیاں نو اپنی سخاوت دے چرچے کردہ سنے ہیں. پر آج تک میں کسی عاشق نو اپنے عشق تے مان کردہ نہیں ویکھیا نہیں ویکھیا. وہ جدو بھی آؤندے نا محبوب دی بارگاہ کہندے نے کلی بھی تیری جلی بھی تیری جان بھی قربان اولاد بھی قربان تن بھی تیرا من بھی تیرا دھن بھی تیرا تے پھر بھی آکڑ دینی پھر بھی کہندے نے میں کو جی تے میرا دل بر سونا. وہ پھر بھی کہندے میں کو جی میرا دل بر سونا. وہ نہیں آکڑ دے. وہ جڑے عشق والے ہوندے نے وہ نہیں آکڑ دے. وہ اپنی عبادت تے مان نہیں کردے عشق تے مان نہیں کردے. وہ 1200 سال عبادت کردا رہا. جدو 1200 سال بعد یوسف علیہ السلام پیدا ہوئے نا تے آپ نو ویراں نے رسی نہ بن کے جدو رسی کٹ دیتی نا تے کنویں چاپ گئے تے جبریل جنت دا تخت لے آ کے تے آپ دے قدماں تھلے وچ آیا نا. اچانک یہودا دا نوجوان دیوار دے وچوں نکل گیا آپ دے نال تخت تے بیٹھ گیا. یوسف علیہ السلام حیران ہو کے پروان لگے مینوں تے کنویں چ ویراں نے سٹیا ہے تو کنویں چ کی لینا ہے. ہاتھ جوڑ کے کہن لگا حسن دیا تاجدار ویراں دا گلا نہ کری تینوں کھوج ویراں نہیں سٹیا تینوں کھوج میریاں اڈیکاں لے کے آئیاں. مینوں 1200 سال ہو گئے تیریاں اڈیکاں کر دیا جی. مینوں 1200 سال ہو گئے تیریاں راما اڈیک دیا. اللہ اکبر. جدو اڈیک سچی ہوئے تے ماہی چل کے آ جاندے پھر جانا نہیں پہندا پھر ماہی آپ آ جاندے نے. اڈیک سچی ہوئے تے مدینے والے اڈیک کر 17 دن ہو گئے میرے نبی دی. جدو کملی والے قریب آئے نا تے مدینے والے بڑے راضی سرکار آگے نعرے لگ پہ ہیں طلع البدر علینا من ثنیۃ الوداع وجب الشکر علینا ما دعا للہ داعی. جدو حضور آئے نا نیڑے تے نعریاں دے وچ جا رسول اللہ تے جا نبی اللہ دے نعرے لگ رہے تے ویکھیا تے اے تے دو آ رہے اسی ایک پہ اڈیک دے سا. اے دو کون نے؟ پر ایک خدا دا یار ہے تے ایک خدا دے یار دا یار ہے. والذین معہ نبی دے نال ہے نا بھائی. کنا نبی دے نال ہے. بچپن چ بھی نبی دے نال ہے. 2.25 سال چھوٹے سن حضور تو عمر وچ. حضرت ابوبکر صدیق کتنا 2.25 سال. بچپن چ بھی نبی دے نال جوانی چ بھی نبی دے نال مکے بھی نبی دے نال ہجرت چ بھی نبی دے نال غار چ بھی نبی دے نال مدینے بھی نبی دے نال گلی چ بھی نبی دے نال بازار چ بھی نبی دے نال مزار وچ بھی نبی دے نال. انج کہہ لواں انج رب نے نبی دا سایہ نہیں بنایا پر جڑا ساری زندگی محمد دا سایہ بن کے نال لیا انہوں ابوبکر صدیق آکھ دے. اج بھی ویکھ لو قبر چ نبی دے نال آ نبی پاک دی قبر ہے تے نال ہی صدیق دی قبر ہے. اس طرح جتھے نبی پاک دے کندھے مبارک نے اوتھے صدیق دا سر ہے. میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے واہ واہ پاگ واہ واہ. جڑا تسی کہہ رہے ہو واہ واہ میاں صاحب بھی فرماندے نے واہ واہ پاگ واہ واہ پاگ تینا دے جنہ دل بر
دلبر کول بسیرا جیوندیاں بھی او جیون اکٹھے تے مویاں وی ایک ڈیرا واہ واہ پاگتنا دے جنہ دلبر کول بسیرا جیوندیاں بھی او جون اکٹھے تے مویاں وی ایک ڈیرا ایسا او نبی دے نالے ایسا او نبی دے نالے ہر ویلے ہی نبی دے نالے ہر لحظہ نبی دے نالے ہن مدینے والے ویکھیں تو دو آ رہے ہیں پتہ نہ لگے نبی کیڑا ہے صدیق کیڑا ہے دوواں دی دستار ایک جیسی گفتار ایک جیسی کردار ایک جیسا رفتار ایک جیسی لباس ایک جیسا نشست ایک جیسی برخاست ایک جیسی نبی کیڑا ہے یاد رکھے مدینے والے حضور نو ہجرت تو پہلے دیکھیا نہیں سی 10 لوگ سن پورے مدینے چ جنہ حضور نو پہلے ویکھیا سی باقی سارے مدینے والے حضور دا نام سن کے کلمہ پڑھ لیا سی ہن مدینے والے نو پتہ نہ لگے نہ نبی کیڑا تے صدیق کیڑا ہے میں بس ایک ہی جملہ بول دے متا کہ سارے نو گل دی سمجھ آ جائے جی چلیے یہ ادھار کر لو میرا کیونکہ میں انہاں دا واقعہ کدی بیان کیتا نہیں میں انہاں دے بارے کوئی سیرت چ پڑھاں گا تو میں انشاءاللہ عرض کر دوں گا صدیق اکبر جدوں نبی پاک دے نال ہے تے ہن لوگاں نوں سمجھ نہ آوے نبی کیڑا صدیق کیڑا کیوں نہیں سمجھ آ رہی حضرت خواجہ باقی باللہ حضور مجدد الفسانی رضی اللہ تعالی عنہ دے مرشد کامل ساڈے نقشبندیاں مجددیاں دا سب تو بڑا پیر حضرت خواجہ محمد باقی باللہ رحمت اللہ علیہ او باقی باللہ جنہاں دے مرید نے پوچھا سی حضور باقی کینوں کہندے نے تے فانی کینوں کہندے نے فرمایا جڑا جنازہ پڑھانا آوے میرا اودے کولوں پوچھ لو جب جنازہ پڑھیا گیا نا تے جڑا جنازہ پڑھا کے جا رہا مرید نے ہاتھ پکڑ کے عرض کیتی بابا جی یہ باقی کینوں کہندے نے تے فانی کینوں کہندے نے اونے چہرے تو جب پردہ ہٹایا تے مرید ویکھ کے حیران کہ جدا جنازہ پڑھیا او بھی باقی باللہ جن نے جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمان لگے جے سمجھ نہیں آئی تے سن فانی او پیائی تے باقی آ پیا جاندا ہے او خواجہ باقی باللہ دے گل مہمان آئے تے گھر والیاں دے کل کھان لئی کچھ نہیں سامنے تندور والے دی دکان تندور والے روٹیاں لگا کے بھیج دیتیاں آپ نے روٹیاں مہمانوں نو کھلائیاں فارغ کر کے تندور والے نو فرماتے نے مانگ کی منگنا اج بڑی میری عزت رکھی ہے وہ کہنے لگا جے کچھ دینا تے مینوں بھی باقی باللہ بناؤ فرمایا بندے دا پتر وہاں باقی باللہ بننا کو سوکھا کام ہے انہیں عرض کیتی تسی کریم ہو تے کریم ہو ہوندا جڑا دے کے لوے نا تیرے ورگا کریم ویکھیا کوئی نہیں انہاں آکھیا جے ہن بناؤ مینوں باقی باللہ آپ حجرے چ لے کے 3 دن دروازہ بند کر کے اللہ ہو دیاں صداواں آئیاں 3 دن دے بعد دروازہ کھلیا تے لوگ کہندے نے پتہ ہی نہ لگے باقی باللہ کیڑا تے تندور والا کیڑا ہے ایک کوئی نشانی ہے کہ تندور والا بے ہوش ہے تے باقی باللہ ہوش ہے پتہ چلیا تے اللہ باقی باللہ نال گزارے باقی باللہ بن جاندا ہے او جڑا نبی دے نال جڑا 3 راتاں غار وچ نبی نال گزار کے مدینے آیا تے لوکاں نوں پتہ ہی نہ لگے ابو بکر کیڑا نبی کیڑا ہے ابو بکر نے بیٹھا لوگ مینوں نبی سمجھی بیٹھے نے عشق نے قبول نہ کیتا اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گئے فرمان لگے مدینے والے نبی تے آ بیٹھا جے میں تے غلام اے بکری گل ہے کول رکھ رکھ کے یار نے رنگی اپنا چڑھانے کول رکھ رکھ کے نبی نے رنگی اپنا چڑھا رہے والذین معہو او جڑا نبی دے نال ہے او اینا نبی دے نال ہے کہ ویکھن والے نوں پتہ ہی نہیں لگدا کہ اے او ہے کہ او اے اللہ تعالی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین